ریجھاں نال جے پکی ہووے، ادھی پوری نالوں چنگی۔ ماں دے ہتھ دی سکی روٹی، ہیر دی چوری نالوں چنگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج اسیں ننکانہ صاحب منڈی آئے آں۔ ننکانہ صاحب منڈی تہانوں اسیں قربانی والے مال دا تے کجھ بکریاں شکریاں دا انشاءاللہ تعالیٰ وزٹ کراواں گے۔ ویڈیو دے نال جڑے رہیو، ویڈیو نوں سکپ نہ کریا جے۔ تے ہن خریداری دا بڑا بہترین ٹائم آ، کیونکہ سردی شروع ہو گئی اے، منڈیاں ڈاؤن ہونیاں شروع ہو گئیاں۔ دوستو، ساڈی محنت تہانوں چنگی لگدی، ساڈی ویڈیو اچھی لگدی اے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو، ویڈیو نوں لائک شیئر کریا کرو تے کمنٹاں چ محبتاں دا اظہار کریا کرو۔ اج ویڈیو سکپ نہ کریا جے، تہانوں بڑا مزہ آئے گا انشاءاللہ تعالیٰ۔ بہت مناسب ریٹ تہانوں لے کے دیواں گے۔ ننکانہ صاحب منڈی آ تے ایہہ ایتھے ریٹ بڑے مناسب ہوندے نیں۔ دوستو، اج ڈیٹ ہیگی آ 5، 12واں مہینہ تے 2025 تے جمعے دا دن آ۔ ایہہ منڈی ہر جمعے والے دن لگدی آ، ٹھیک ہو گیا۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں اسیں بہترین جانوراں دا وزٹ کراواں گے۔ تے آؤ چلیے منڈی۔ کی حال چال بھائیا؟ ٹھیک او؟ اللہ دا کرم جی۔ صحتاں طبیعتاں؟ اللہ دا کرم جی۔ سب ٹھیک آ؟ اچھا، ایہہ بکرے کنی کنی عمر دے آ؟ ایس قربانی دے آ؟ ہاں، ایس قربانی والے۔ کنی کنی عمر دے آ؟ ایہہ جی ہیگے 7 مہینیاں دا، کوئی 8 مہینیاں دا، کوئی 6 مہینیاں دا جی۔ کچے کھیرے کہ پکے کھیرے؟ ایہہ جی پکے کھیرے آ۔ پکے کھیرے آ، ٹھیک ہو گیا۔ تے پیسے کنے کنے بیلی ایہناں دے؟ پیسے ایہناں دے لالا جی مختلف ریٹ نیں، کوئی 45 دا، کوئی 50 دا، کوئی 55 the rate آپے آ۔ اچھا، آہ جوڑی دا کی ریٹ آ، جیہڑی جوڑی کھڑی؟ ایہہ جوڑی دا 1,10,000۔ 55,000 روپیہ؟ ہاں جی۔ تے باقی جیہڑے آ؟ 45 دا، 50 دا، 45 دا، ایداں مختلف ریٹ آپو آ۔ اچھا، ہیگے آ دو، چار، چھ تے دو، اٹھ جانور۔ اٹھ جانور۔ جے اٹھے ای کوئی اکٹھے ای لے لوے تے کی پٹھے the rate لگوگا؟ ایہہ آپاں 45,000 نوں پٹھا دے دیاں گے۔ 45,000 نوں پٹھا؟ ہاں جی۔ پیار محبت کر کے کوئی؟ میں نا بالکل پیار محبت۔ بالکل پیار محبت؟ ہاں جی۔ کوئی ہور تھوڑا بہتا کر لا یار۔ نہیں لانا۔ ہیں؟ فل 55,000 ریٹ تاں۔ اچھا، چلو فیر فون نمبر بولو اپنا۔ 0348۔ 0348۔ 7498۔ 7498۔ 055۔ 055۔ دوستو، ایہدے کول کھڑے آ دو، چار، چھ تے اٹھ جانور کھڑے آ ٹوٹل۔ ہاں جی، اٹھ جانور کھڑے آ ٹوٹل تے جانور سوہنے آ ماشاءاللہ۔ کوئی 20-20 کلو گوشت ہیگا نا ایہناں چ کہ نہیں؟ ہاں، اینا نا ہو ای جانا جی۔ ہاں، 18 توں 20 کلو گوشت دوستو فی جانور دے وچ ہیگا وا۔ تے 45,000 روپیہ فی بکرے دا مل منگ رہیا تے ریٹ مناسب منگیا ایہنے۔ تے پوری لاٹ اٹھ بکریاں دی ایہدے کول، جیہڑے دوست نوں چاہیدے ہووے تے اوہ ایہناں نال فون تے رابطہ کر لوے۔ فون نمبر دساں نا تسیں اپنا؟ جی۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ خیر۔ ٹھیک ہو؟ یہ اس کو باہر، اس کو پیچھے کرو نا، اس کو پیچھے کرو، اس کو پیچھے کرو۔ اچھا، یہ کیا ہے دمبا؟ کیا منہ سے کیا ہے یہ؟ منہ سے کیا ہے؟ کتنے دانت ہیں اس کے؟ کتنی عمر ہے اس کی؟ جوان ہے، لو، لو۔ جوان ہے؟ اچھا، جوان۔ منہ کتنے، دانت کتنے؟ دو، چار ہیں، کتنے ہیں؟ میرے خیال ہے چار۔ ہیں؟ چار۔ چار دانت ہیں؟ چوگا دا۔ اچھا، اس کے خان صاحب کتنے پیسے ہیں؟ یہ 60,000۔ 60,000 کا مناسب کر کے۔ میں تمہاری ویڈیو لگا رہا ہوں یوٹیوب پہ، لوگ دیکھ رہے ہیں، آپ کو فون کر کے لے جائیں گے اگر ریٹ تمہارا مناسب ہوا نا۔ تم بات کرو، میں گل کیتی ہے، ساڈی دمبے نہیں ہے۔ آپ میری بات نہیں سمجھے۔ گل سن، 25 دمبے میں گدی ہے۔ ہاں۔ 1,25,000 سے گدی ہے۔ اچھا۔ ہاں۔ آپ میری بات سمجھے نہیں۔ ہاں۔ میں خریدنے نہیں آیا، میں آپ کی ویڈیو لگا رہا ہوں یوٹیوب پہ، آپ کو دیکھ کے۔ ہاں۔ 50 تے 5,000 کتنے؟ 50 تے 5۔ 55,000۔ 55,000، آخری یہ بات۔ بس فائنل ریٹ ہے؟ بھائی، فائنل ہے۔ اس سے کم نہیں ہوگا؟ نہیں۔ چلو، فون نمبر بولو اپنا۔ فون نمبر بولو۔ 0343 70 44 691۔ کیا نام ہے آپ کا؟ ہاشم خان۔ ہاشم خان۔ اچھا، کہاں سے آپ آئے ہو؟ وزیرستان سے آئے ہو؟ ٹھیک ہے، وزیرستان سے دوستو آئے ہیں۔ 55,000 روپیہ فائنل کہہ رہے ہیں اس دمبی کا۔ دمبا ہے یا دمبی ہے؟ ہاں، مادی ہے، مادی۔ مادی ہے، دمبی ہے۔ اس رنگ دمبا ساڈے کھلے لکھ لکھ نہیں دیں۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ ٹھیک ہے میرے دوستو، دمبی ہے، 55,000 کی فائنل کہہ رہے ہیں۔ ہاں۔ جیہڑے دوست نوں چنگی لگے، اوہ فون کر کے ایہناں نال رابطہ کر سکدا۔ ٹھیک ہے، مہربانی خان صاحب۔ کی ہے، منہ دوندا کہ کھیرا وا؟ کھیرا بھائی۔ کھیرا، پکا کھیرا، کچا کھیرا؟ پکا کھیرا۔ اچھا، پکا کھیرا وا۔ دوستو، 11 کو مہینیاں دا تقریباً۔ ہاں جی۔ تے ایہدے پیسے کنے حاجی صاحب؟ ایہدا مل جی 75,000 روپیہ جی۔ اچھا، چھڈنا کتھے آ؟ ایہہ دے دیاں گے جی 70,000۔ گاہک نے، گاہک ڈیل کر لو، چلو میں ٹھہر کے کر لو۔ ایہدا فائنل دسیو، اینڈ کی کرنا وا؟ میں بھائی 65,000 دا بکرا دے دیاں گا۔ 65,000 روپے دا؟ کوئی ہور پیار محبت یار کر لو، کوئی وک جوگا تہاڈا۔ چلو، چلو کر لو، اکو پکی آواز لاؤ فیر۔ چلو 2,000 گھٹ دے دے۔ میں کہیا سدھا پکا ریٹ کر دیو، چلو آپاں تہاڈا فون نمبر لائیے۔ 55,000 توں گھٹ نہیں ہونا بھائی۔ 55 توں گھٹ نہیں ہونا۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ جیہڑا وا چھوٹا؟ اوہ چھوٹا 45 دا۔ 45، تے اوہدا فائنل کی ہونا اینڈ؟ مطلب 42 دے دیں۔ اکو ای پکی آواز اوہدی وی لاؤ جداں ایہدی لائی اے۔ 40,000۔ 40,000 روپے the final. تے آہ جیہڑا دنبا کھڑا وا چکی والا، ایہدا اپنا کیہڑی نسل دا ایہہ؟ ترکی دنبا۔ ایہہ ترکی دنبا اے؟ ہاں جی۔ ایہہ ایدھرلا تلہ گنگ والا وا؟ ہاں جی، ہاں جی، تلہ گنگ۔ اچھا، تلہ گنگ دا دنبا اے، ٹھیک ہو گیا۔ تے ایہہ مونہوں کی ہیگا وا؟ ایہہ دوندا ہن ہوندا پیا جی۔ دوندا ہوندا پیا وا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے حاجی صاحب، ایہدے کنے پیسے ویرے؟ ایہدا 1.30 منگدے آں۔ 1,30,000 روپیہ؟ ہاں۔ بہتا ریٹ منگ لیا یار ایہدا۔ دنبا وی 1.25 من بھارا جی، وزن۔ نہیں، حاجی صاحب، ریٹ زیادہ منگیا توں۔ میں ریٹ میں لیندا دیندا رہنا واں، تے ریٹ جائز کرو۔ پکی آواز لاؤ اکو ای۔ چلو، 1.10 دا دیا جاندے۔ میں کہیا اکو پکی آواز لا دیو، کوئی ساڈے کھپن دا تہانوں تے فائدہ ہووے۔ چلو تہاڈا کوئی مال وک جو، فون کر کے اگلا لے لوگا جے ریٹ جائز ہوؤگا تے۔ کوئی جائز گل کرو، آہو۔ سدھی گل کرو اکو ای۔ پورے 90 دا ہونا بھا جی، گھٹ نہیں ہونا۔ ہلے وی تھوڑا ہے فرق۔ فرق نہیں رکھیا۔ رکھیا تھوڑا۔ نہیں رکھیا بھا جی، نہیں رکھیا۔ میں کہندا کر لو تھوڑا جیہا، تہاڈا ای فائدہ، تہاڈی چیز وک جاؤگی، تہانوں وی روٹی لبھ جاؤگی۔ چلو۔ 85,000۔ 85,000 روپیہ فائنل۔ اچھا، اوہ پرلا جیہڑا وا، اوہ چھترا، دیسی چھترا؟ اوہدا 95,000 ہے۔ اوہ کتھے چھڈ دینا اینڈ؟ اوہ فائنل 80,000۔ 80,000 دا کنا گوشت اے ایہدے چ؟ اوہ چھترے چ ہے کوئی 27، 28 کلو کول۔ 27، 28 کلو تے 80,000 روپیہ بہت زیادہ نہیں ہیگا؟ نہیں بھائی یار۔ 2000 نوں وی لائیے تے فیر وی بہت۔ 2000 نوں دیندا کون پیا؟ 2000 نوں گوشت لبھ جاندا وا۔ نہیں بھائی، 2000 نوں۔ اچھا چلو، فائنل جی گل کرو اکو ای۔ فائنل بھائی 75,000 دا دینا۔ 75,000؟ کوئی ہور پیار محبت کر لو۔ اچھا چلو، اپنا فون نمبر بولیو۔ 0302۔ 0302۔ 1199۔ 1199۔ 083۔ 083۔ کھاریاں والا شیخو۔ کھاریاں والا کوئی رانڈا۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال چال اے پتری؟ ٹھیک ٹھاک۔ کیہڑی جگہ توں؟ تعارف تے کراؤ اپنا۔ میں جڑانوالے دا۔ جڑانوالے 534؟ 534۔ Same quarter? Same quarter. مڑ تے بیلی ہویا ساڈا۔ یار ہے۔ اچھا، آہ جیہڑے دو بکرے کھڑے آ، کی اے مونہوں؟ ایہہ کھیرے نیں۔ کھیرے نیں، خصی اے کہ آنڈو اے؟ آنڈو۔ پکے کھیرے لگدے مینوں۔ پکے کھیرے۔ پکے کھیرے آ، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہناں دے پیسے کنے کنے بیلی؟ ایہناں دا 75، 75,000۔ بیلی کوئی جائز تاں گل کر۔ میں بکرے ویکھی کھڑا تے بکرے ای ویکھن ڈئے آپاں۔ اچھا، کنے دی دسو؟ جائز گل کر، تیری ویڈیو لائی، کوئی تیرے وک جاوے مال، تیرا مال ویچن واسطے آپاں آئے آں۔ 1.30 دے لے جا۔ یار، اکو گل کر دے، پکی پکی آواز لا دے میرا پتری۔ تے جنے دے ویچنے کھپا نہ، ہاں۔ 1.20 دے۔ پکی آواز اکو ای لا۔ اک۔ نہیں، کوئی نہیں آئی ہلے۔ جدوں اک ہو گئی میں چپ کر جانا، فیر نہیں میں بولنا۔ نہیں، اک ہو گئی۔ پکی آواز لا۔ 1.20۔ کر یار۔ جائز کر میرا بیلی۔ جائز ہو گیا۔ بیلی فیر کاہدا ہویا فیر توں؟ چل اکو ای پکی۔ 1,10,000؟ نہیں، سدھی گل کر جیہڑی ویچن والی۔ 1.10 دے۔ 1,10,000 فائنل؟ 1.10۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑے نکے جانور آ، ایہناں دا وی ریٹ دس کی ہیگا؟ ایہدا 50,000 روپے فائنل۔ اوہ پرلے دا پہلے دس، اوہ جیہڑا کیمرے دے اگے آ۔ اوہدا 50,000۔ 50,000 روپیہ؟ ہاں جی۔ اوس توں اگے؟ اوہدے 50۔ اوہدا وی 50 آ؟ ایہناں دے 50، 50,000۔ تے فائنل اکو ای پکی آواز لا۔ اکو 50، 50,000۔ پکی آواز لا کتے چلدے۔ پکی ای میں نا، تول۔ میں کہندا لوہے ورگی پکی آواز لا دے۔ لوہے ورگی، لوہے ورگی نا۔ میں کہاں 55، 55,000 دا، 50، 50۔ یار، کوئی جائز کر لا۔ نہیں۔ جائز۔ ہاں؟ بکرے تے ویکھو۔ بکرے سوہنے تیرے ماشاءاللہ، بکرے نہیں ماڑے۔ چلو فون تے پیار ہو جاؤگا کہ نہیں؟ ہاں جی۔ تیرے فون نمبر بول۔ 0345۔ 0345۔ 6931۔ 6931۔ 534۔ 534، پنڈ وی 534۔ ہاں، 500۔ ٹھیک آ، مہربانی بیلی۔ لو چل ویرے، ٹھیک ہو؟ آہ بکرا کی اے مونہوں؟ ذرا کن توں پھڑ لو ایہنوں، ایتھوں کن توں پھڑ لو، ہلن نہ دے، ویڈیو بناؤندی۔ ایتھوں کر کے پھڑ لینا، اگوں کر کے ہل جانا۔ کوئی رولا نہیں پا۔ ایہنے بھج جانا نا کیمرے دے اگوں۔ اچھا، ایہہ مونہوں کی ہیگا وا؟ مونہوں دوندا اے۔ دوندا وا۔ پیسے کنے حاجی صاحب ایہدے؟ پیسے ایہدے 65,000۔ جیہڑا چھڈنا یار، اوہ گل اے، بکرا تھوڑا جیہا چھوٹے قد دا وا، ماڑا بکرا، جائز گل کرو اکو ای۔ چلو جی، 60 دا لا۔ میں کہیا تہاڈی ویڈیو آپاں لانی، تہاڈا نمبر لانا وا، ویڈیو بنوائی دا تہانوں فائدہ ایہہ ہوؤگا، تہاڈا مال وک جاؤگا جے ریٹ جائز ہویا تے۔ چلو جی۔ ہن تہاڈی مرضی، جنے مرضی منگ لو، مینوں کوئی نہیں۔ بھائی جان، فائنل 55، ایس توں گھٹ نہیں۔ کر لا تھوڑا جیہا ہور میں۔ بس ایس۔ اچھا، 55,000 روپیہ فائنل؟ ہاں جی۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0326۔ 0326۔ 4583۔ 45۔ 83۔ 83۔ 195۔ 185۔ کیہڑی جگہ توں؟ 95، 95۔ اچھا، 195۔ کیہڑی جگہ توں؟ ننکانہ شہر۔ ننکانہ شہر تے۔ چلو ٹھیک آ، فون آئے تے پیار ہو جو تھوڑا بہتا کہ نہیں؟ نہیں جی، ایس توں گھٹ نہیں۔ کنا فائنل دسیا؟ 55۔ دوستو، 55,000 روپیہ فائنل کہہ رہے، کہندے فون کرو گے تے کوئی پیار نہیں ہونا ہیگا، فائنل ریٹ آ۔ دوندا بکرا وا تے ماشاءاللہ سوہنا بکرا وا۔ ٹھیک آ، مہربانی بیلی۔ ہاں جی بیلی، کی حال چال آ؟ شکر اے صاحب، تسی آپ دی سناؤ۔ اللہ دا شکر، الحمدللہ۔ ایدھر ہو جی بیٹے، اگے کیمرے دے۔ ایہہ جانور سارے اکو ای پٹھ دے، اکو ای ہڈی دے آ کہ فرق آ؟ نہیں، فرق اے، 19 20 تے فرق اے۔ اوہ پنج چھ بھارے آ، پنج چھ ہولے آ۔ اچھا، اوہ جیہڑے پرلے آ، اوہناں دا کی ریٹ آ پرلے فی پٹھے دا؟ اوہ پٹھا مل 55 تے فائنل 45 نوں ہو جاسی۔ جیہڑے ویچنے آ، اوہ کتھے؟ اکو ای گل؟ 45 نوں۔ یار، جانور دے حساب نال ریٹ منگ لا کوئی، چلو۔ بکرے وی چنگے آ، بکرے چنگے تیرے۔ ہاں، بکرے سوہنے تیرے ماشاءاللہ۔ وچ کوئی ماشاءاللہ بکرے خصی وی ہیگے۔ ہاں، اچھا۔ خصی کنے، دوندے کنے ایہدے وچ؟ دوندا اک اے، خصی دو نیں۔ اچھا، خصی دو آ، باقی آنڈو آ سارے؟ باقی آنڈو۔ اچھا، دو خصی تے باقی آنڈو۔ اچھا، اکو ہن پکی آواز لا، اوہناں دے کنے پیسے؟ چوہدری 45 بندے نے مل 55 منگیا اے۔ یار، میں کہندا کہ تھوڑا جیہا ہور زیادہ کر لا، تیرے وک جان گے جانور، فائدہ کی آپاں نوں ویڈیو بنوائی دا ہویا جے تیرے جانور ای نہ وکے تے۔ چلو، 1000 چا چھڈ دینے آں۔ پکا آواز لا 1000 دا کی، پکا بندہ تے پکی گل کر۔ 2-2 ہزار چھڈ دینے آں۔ 43، 43۔ میری گل نہیں سمجھیا ہیگا، سدھی آواز لا دے کہ تیرا نمبر لائیے، آپاں گل مکائیے وچوں۔ اکو آواز لا دے کہ میں اینے دے ویچنے، اس توں گھٹ نہیں ویچنے ہیگے۔ 40,000 توں گھٹ 1 روپیہ، 100 وی نہیں ہونا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ 40,000 روپیہ دوستو فائنل کہہ رہیا۔ جانور چنگے نیں ایہدے ماشاءاللہ، 40,000 نوں پٹھا مناسب آ، مہنگے نہیں گے ہیگے۔ تے آہ جیہڑے ارلے آ چھوٹے جانور، ایہناں دا کی ریٹ لانا؟ ایہہ 35,000 نوں فائنل۔ 35,000 روپے نوں فائنل؟ مل 45 ایہناں دا۔ اچھا، ایہناں the final کی ہونا وا؟ فائنل 35۔ فائنل 35 ایہناں دا، اوہناں دا 40 تے ایہناں دا 35 فائنل۔ ہاں۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0344۔ 0344۔ 7590۔ 7590۔ 145۔ 145۔ ایہدے وچ وی کوئی خصی ہیگا وا کہ؟ نہیں، نہیں، ایہہ آنڈل آ۔ سارے آنڈل آ تے اوہدے وچ دو خصی اے۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ تابع۔ ہور بھائی جان؟ الحمدللہ۔ صحتاں طبیعتاں سب ٹھیک آ؟ ہاں جی، الحمدللہ۔ ایہہ بکری مونہوں پوری لگدی مینوں، ہے نا؟ پوری اے۔ اچھا، مونہوں پوری اے، ٹھیک ہو گیا۔ دند دکھایو ذرا، دند ٹھیک اے ایہدے؟ دند بالکل ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ دوستو، مونہوں پوری اٹھ دند ہیگی آ۔ تے پیسے کنے ایہدے؟ پیسے سرکار بھاویں 50 منگ لو، 35,000 the final دے دیں۔ 35,000 روپے دی؟ کوئی پیار محبت پا کے ہور؟ کوئی نہیں، فون تے کر لاں گے، کوئی آئے گا۔ میں کہندا ایتھے ای کر دے، تیری وک جاؤگی ٹائم نال۔ چلو کوئی ہور 1000 گھٹ کر لو۔ سدھا آواز لا دے فیر، اکو سدھا پکا مل لا دے، جتھے چھڈ دینی اے۔ پورے 32 دی دے دیں۔ پورے 32,000 دی؟ فون تے وی ہو جاؤگا پیار کہ نہیں؟ کر لیں گے کوئی ماڑا۔ چلو ٹھیک ہو گیا، فون تے وی کہندے پیار ہو جائے گا۔ اپنا فون نمبر بولیو۔ 0347۔ 0347۔ 063۔ 063۔ 6205۔ 6205۔ دوستو، 32,000 روپیہ فائنل کہہ رہے، کہندے فون کرو گے تے ہور پیار کر لاں گے۔ تے کیہڑی جگہ توں بھائی جان تسی؟ وڈا پنج چک، ننکانہ روڈ، شاہ کوٹ۔ اچھا جی، چلو ٹھیک آ، وڈا پنج چک جی، ننکانہ روڈ تے شاہ کوٹ۔ جی سر۔ ٹھیک آ بھائی جان، مہربانی۔ ٹھیک اے، تابعدار۔ السلام السلام جی۔ بھائی صاحب، کی حال چال؟ اللہ پاک دی۔ ایہہ بکری کی اے، مونہوں پوری اے؟ چوگی جی، چوگی، پہلا سوا سوئی اے۔ چوگی آ؟ ہاں جی۔ ایہدا جھولا لایو ہاں ذرا، دکھایو، نالے دند وی دکھایو ایہدے۔ دوستو، پہلا سوا کہندے سوئی آ، ناگری بکری آ، مونی آ سنگاں توں، تے منہ توں چوگی آ کہندے۔ ہاں جی، دند وی پٹ کے تہانوں دکھاندے، چیک کراندے آ۔ بکری چنگی آ، سوہنی بکری، مگر پٹھاں نیں، مگر مادیاں دونے ای۔ ہاں جی، ہاں جی، مادہ۔ آرام نال، آرام نال، آرام نال، تسلی نال۔ لو جی، چار دند اے۔ ہاں، چوگی؟ دکھاؤ ذرا۔ چھ آ، چھ دند آ، چھگی آ۔ چھ دند، چھ دند۔ ہاں جی۔ دوستو، چھگی آ، مگر دو پٹھاں نیں ایہدیاں، اک کالی آ تے اک ناگری آ۔ تے حاجی صاحب، ایہدے پیسے کنے آ؟ ایہدا 72,000 روپیہ جی۔ ویچنی کتھے اینڈ؟ ویچنی 65 دی۔ لسی بکری آ، اوہدے حساب نال ریٹ کر لو یار۔ سر، 65 دی۔ اکو گل کرو جائز۔ اکو ای 65 دی۔ جائز گل کرو، فائنل جتھے چھڈ دینی۔ بابا جی، ایہہ دے 1000 کھنڈ جے بچیا، میں لمی جیہڑی مزدوری لا، 65 نہیں بچیا، بس اس توں کم نہیں۔ 65 توں گھٹ نہیں دینی؟ نہیں، نہیں۔ تے اوہ کالی اے جیہڑی، اوہ کی ہیگی اے؟ اوہ پٹھ اے جی۔ اوہ پٹھ۔ اونسر پٹھ؟ اونسر پٹھ آ دوستو، کوئی سوا نہیں سوئی ہوئی تے گبھن وی کوئی نہیں، خالی اے نا؟ ہاں جی، خالی، خالی۔ ٹھیک ہو گیا۔ تے کی اے، مونہوں دوندی کہ کھیری؟ ویکھ لو جی۔ ویکھو ہاں بھلا۔ دوستو، پٹھ ماشاءاللہ ایکٹیو اے۔ ایہہ چوگی اے۔ ہاں، چوگی اے۔ چوگی اے دوستو مونہوں۔ تے ایہدے پیسے کنے حاجی صاحب؟ ایہدے پیسے ہیگے نیں جی، مل 32,000 اے تے فائنل دینی 28,000۔ 32,000 مل آ تے 28,000 دی دینی فائنل؟ ہاں جی، فائنل۔ دوستو، مل جائز منگیا حاجی صاحب نے، واقعی مل جائز منگیا ایہدا۔ اچھا، ایہدے پیسے اپنا، سوری، فون نمبر دسو اپنا۔ 0305۔ 0305۔ 1682۔ 1682۔ 983۔ 983۔ 983۔ آہ جیہڑے نکے نکے کھڑے آ، کی ایہہ مندرے آ کی؟ چھترے نیں، چھترے جی۔ ہاں، کی ریٹ آ ایہہ؟ ہاں جی۔ ایہناں دا کی ریٹ آ؟ ایہناں دا 35-35 ہزار روپیہ فائنل جی۔ ایہہ اپنا کنی کنی دیر دے آ؟ ایہہ ہیگے نیں 8-8، 9-9 مہینے دے۔ نہیں، 8، 8، 9، 9 مہینے دے تے نہیں لگدے۔ اوہ نہیں، اوہ تے کجھ وی نہیں ہیگا جی۔ اوہ لے گیا، سارے لے گئے 24۔ میں کہیا ایہہ 8، 9 مہینے عمر تے نہیں لگدی ایہناں دی۔ نہیں، نہیں، اینا ہی ہے جی۔ اچھا، تے ماڑے آ نا، تاں میں کہن ڈیا اندر۔ ماڑے وی موٹے نیں، لیکن قد مدھرے ہوندے آ جی۔ چلو فیر کنے فائنل دسے آ؟ 35، 35۔ تے ہور کوئی پیار محبت؟ چلو کجھ ہوئے گا، کوئی 1000 گھٹ کر لاں گے۔ اکو گل فیر ایتھے ہی کرو، آپاں تہاڈا نمبر لائیے، اگلا آ جائے لے لوگا تہاڈے کولوں، کوئی جائز گل کرو۔ لو جی، 34، 34 دے ہوگا۔ نہیں، نہیں، سدھی گل کرو۔ چل، ایہہ پتہ کی آ، 32، 32 دے اپنے 1، 1000 روپیہ دے داں گے، تے 33، 33 دے، سو فائنل۔ 33، 33,000 روپیہ فائنل؟ ہاں جی، 33، 33,000۔ چلو، فون نمبر بولو دوبارہ۔ 0305۔ 0305۔ 1682۔ 1682۔ 983۔ 983۔ مہربانی۔ کیہڑی جگہ توں حاجی صاحب؟ ننکانہ صاحب توں۔ ننکانہ صاحب، مہربانی جی، شکریہ۔ حاجی صاحب، کی حال چال ہے؟ الحمدللہ۔ صحتاں طبیعتاں ٹھیک آ بھائی جان؟ اللہ دی بڑی رحمت ہے بھائی جان۔ اچھا، آہ جیہڑے، اللہ دا شکر، ارلی سائیڈ تے جیہڑے چھترے کھڑے آ، چھترے کہ چھتریاں وا؟ چھترے نیں بھائی جان۔ چھترے آ، ایہناں دا حاجی صاحب پیسے کنے کنے آ؟ ایہناں دا مل تاں 75، 75 منگنے آں۔ حاجی صاحب، جائز جائز مل کرو، تہاڈے ویچدے ہی آپاں۔ 60,000 نوں لے لے دیاں گے۔ 60,000 نوں؟ 60,000۔ تھوڑا جیہا ہور نہیں جائز کردے حاجی صاحب؟ میرے حساب نال مل تھوڑا جیہا زیادہ وا۔ نہیں بھا جی۔ کرو تھوڑا جیہا مناسب، تہاڈے وک جاؤگے، تہاڈا فائدہ ہو جاؤگا۔ فل محبت کر کے ریٹ دسیا تہانوں۔ کنا؟ 60,000۔ 60,000 روپیہ؟ اچھا، 60,000 روپیہ فائنل۔ تے جیہڑی پرلی لاٹ کھڑی آ اوہ؟ اوہ بھائی جان فائنل ملے گی 45,000 نوں، ریٹ اوہدا 55,000۔ اچھا، اوہ فائنل 45,000 روپے دی۔ گلاں سدھیاں ہی آ تہاڈیاں اج۔ بالکل سدھی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اوہناں دی کنیاں عمراں تے ایہناں دی کنی کنی عمراں وا؟ اوہناں دی عمر ایہناں نالوں کوئی تقریباً 3، 3، 4، 4 مہینے گھٹ ہے۔ ایہہ کنی کنی عمر دے آ جیہڑے؟ تقریباً 9، 9، 10، 10 مہینیاں دے۔ ہاں، وڈی لاٹ جیہڑی 9، 9، 10، 10 مہینے دی ہے تے پرلی؟ اوہ جیہڑے نیں 5، 6، 6، 6.5، 6 مہینے دے۔ 6.5، 6 مہینے دے، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہناں the final ہن کی کہندے آ تسیں آخری؟ فائنل بھائی جان ایہناں دا 60، 60 لگے گا، اوہناں دا 45، 45 لگے گا۔ 60,000 فائنل آ، اک، دو، تن تے دو، پنج۔ پنج تے اک آ چھ۔ اک آ چھ کھڑا، آہ وی دیکھ لے، اک آ چھیواں۔ ایہہ فائنل کہندے 60,000 نوں آ تے پرلا جیہڑا وا اوہ فائنل 45,000 روپے نوں۔ اپنا فون نمبر بولیو حاجی صاحب۔ 0305 جی۔ 0305۔ 4028۔ 4028۔ 596۔ 596۔ کیہڑی جگہ توں بھائی جان تسیں؟ کھاریاں والے توں بھا جی۔ کھاریاں والا، ضلع شیخوپورہ۔ ٹھیک آ، مہربانی حاجی صاحب۔ جی بھا جی۔ صحت وی ٹھیک آ؟ 534 چوں تسیں؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ ہور سب خیر آ؟ آہ اک، دو، تن، چار، پنج، پنج جانوراں دا کی ریٹ آ؟ 55، 55۔ ہاں؟ 55، 55۔ اکو ہی فائنل پکی بات لاؤ، ایہناں دے کنے کنے آ؟ 48، 48۔ 48، 48,000 روپیہ؟ ہاں جی۔ ایہناں دا مونہہ کی ہیگا وا؟ اک دوندا، باقی کھیرے۔ ہیں؟ اک دوندا، باقی کھیرے۔ اک دوندا، باقی کھیرے نیں۔ ٹھیک ہو گیا۔ دوندا کیہڑا؟ دوندے تے ہتھ رکھیو دا۔ اچھا، ایہہ دوندا وا مونا دوستو، ایہہ والا۔ تے باقی ایہہ جیہڑے چار ہیگے نیں، ایہہ کھیرے نیں۔ اوکے۔ اچھا، کنی آواز لائی اے فائنل ہن؟ 55 مل، 48,000 نوں۔ اکو ہی آواز پکی جیہڑی، اوہ وی لا دے چل ہن۔ پکی دے دے۔ آخری آواز۔ 47 نوں۔ پکی پکی آواز لا، سدھا پہاڑا کر، 47 دا کی حساب ہویا؟ پورے 46 نوں۔ میں کہیا سدھا حساب لا کوئی، یا 40 کر یا 50 کر۔ پورے 45 نوں۔ 45,000 نوں؟ چلو کھلوو، فون نمبر تے دیو۔ فون نمبر دیو۔ فون نمبر دے بیلی۔ 0303۔ 0303۔ 50205۔ 5020۔ 534۔ 534، ٹھیک ہو گیا۔ پنڈ وی 534۔ ٹھیک آ، مہربانی۔ ہور بھائی جان، تہاڈے جانور آ؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ۔ کی حال چال بھا جی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں ٹھیک آ؟ شکر آ جی۔ بکری ایہہ کی اے مونہوں؟ مونہوں پوری اے جی۔ مونہوں پوری، اٹھ دند آ۔ ہاں جی۔ دند شند ٹھیک آ ایہدے؟ ہاں جی، اوکے۔ ایہہ کی ددھ چون ڈیا تھلے؟ ددھ زیادہ بکری دا۔ ماشاءاللہ، چیک کرا اے۔ دوستو، آہ چیک کرو جی، ددھ تھلیوں چو رہیا وا، ددھ نا زیادہ وا بکری دے تھلے، کہندا بھائی کہہ رہیا۔ تے ددھ کہندا زیادہ وا تے اوہ تاں چوندا پیا کہندا۔ اچھا بیلی، مونہوں پوری اے ایہہ؟ ہاں جی، مونہوں پوری اے۔ ٹھیک ہو گیا۔ چیک کر لئیے اگے میرا۔ بے شک۔ ہاں، ٹھیک ہو گیا۔ اچھا، ایہدے پیسے کنے آ؟ ایہدے 70 منگیا جی۔ یار، ددھ والی بکری دا 70؟ ددھ ماشاءاللہ، ویکھ ددھ تھلے ویکھ کنا بننا کنا۔ جائز گل کرو۔ چلو، 65,000 روپیہ ہو جائے گا۔ پکی آواز لاؤ، پکی، پکی۔ 60 فائنل ہو جائے گا بس۔ کوئی ہور پیار کرو، میں کہندا خالی بکری اے۔ ہور پیار تاں مڑ ایتھے مڑ آپ نوں پیار ہو جانا۔ چلو کرو تھوڑا جیہا۔ 60 فائنل اے۔ 60 فائنل آ؟ ہاں جی۔ چلو فون نمبر بولو اپنا۔ 0346۔ 0346۔ 1934۔ 1934۔ 710۔ 710۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ تابعدار، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے بھائی جان؟ ٹھیک بھائی جان۔ صحتاں طبیعتاں؟ ٹھیک۔ سب خیر آ؟ ہاں جی۔ اچھا، آہ جیہڑا مونا جانور کھڑا اے، ذرا تھوڑا جیہا وڈا اے نا، جے ایہدا مل علیحدہ کہ ساریاں دا اکٹھے دا مل کرنا وا؟ ایہہ جی اک دا علیحدہ، ساریاں دا اکٹھا ہی کر دیاں گے۔ اچھا، اک دا پہلے علیحدہ دس، کی ایہدا مل؟ اوہدا 40,000 دا دیاں گے جی۔ 40,000 روپے دا، ٹھیک ہو گیا۔ تے ایہدی عمر کنی آ؟ ہیگی سال 10 مہینے ہوئے، 9-10 مہینے۔ کی ایہہ دوندا نہیں ہویا ہلے؟ نہیں، پکا کھیرا۔ اچھا، پکا کھیرا وا، ٹھیک ہو گیا۔ تے باقی جیہڑے جانور، ایہناں دی کی کی عمر آ؟ ایہہ اکو عمر ہی ہے ایہناں دی۔ ساریاں دی اکو ہی عمر آ، اوہدا قد ویسے چنگا۔ 8-9 مہینے دے جانور نیں۔ اچھا، 8-8، 9-9 مہینے دے جانور آ، پکے کھیرے آ سارے۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا دوستو، ایہہ پکے کھیرے جانور جیہڑے ہوندے نیں نا، ایہہ تقریباً کوئی 2 مہینے بعد۔ ہاں، 2 مہینے لیندے ہوندے، فیر دوندے ہو جاندے ہوندے۔ یعنی کہ تسی ایہہ کہہ سکدے ہو کہ چھوٹی عید تے ایہناں نے دوندے ہو جانا وا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہناں دے پیسے کنے فائنل باقیاں دے؟ ایہہ 35,000 نوں پٹھا دیاں گے۔ 35,000 نوں پٹھا؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ نہیں، بس لکھ، بالکل۔ اچھا، ایہدا 35,000 تے اوہ مونے دا کنا دسیا؟ 40,000۔ 40,000 روپیہ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ فائنل ریٹ آ؟ ہاں جی۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0347۔ 0347۔ 7818۔ 7818۔ 831۔ 831۔ کیہڑی جگہ توں میرا ویر؟ 534۔ 534 پنڈ اپنا جڑانوالہ۔ ٹھیک آ، مہربانی ویرے۔